آندا آجا منگ لے جو کچھ چاہنا ہے آجا منگلا نہ قبرہ تے جایا کر نہ مزارہ تے جایا کر نہ بابیاں کو جایا کر نہ بزرگاں تے پیراں کو جا کے اپنے ایمان دا بیڑا گرک کریا کر وہ آواز دے کے آندا آجا منگ لے جو کچھ چاہنا ہے اوے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوئے غیراں دے کیوں جانا ہے کہو لا الہ الا اللہ صد مارا میں آپ سوالی نو دنیا تے درباراں تے جائیں گا ہر چیز لے کے جائیں گا بکرے چھترے سارا کچھ لے کے جائیں گا اتھوں کچھ نہیں لے کے آئیں گا اللہ دن میرے در تے آئیں گا ایتھے کچھ نہیں لے کے آئیں گا سب کچھ لے کے ہی جائیں گا ہائے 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 اوے انسانہ صد مارا میں آپ سوالی نو دیوا دان نہ موڑا خالی نو کیوں چھڑے آئی میرے در آلی نو کہو لا الہ الا اللہ میرے ملن نو لگدا کرایا نہیں ایتھو علی جویری دے دربار تے جانا پے نا تے پٹرول تے بال نہیں پیندا کیوں جی پٹرول بھی 300 دے قریب ہویا آخر کو لیٹر بڑھے گئی نا وہ بول دے نہیں اللہ دے نے میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ یہ بھی نہیں ہونا کہ بابے آرام کر رہے نہیں رواں جاگ دا میں کدے سوندا نہیں نبی موسیٰ بڑے لاڈلے نبی سن یہ پتہ کیا اللہ جی تو ہی سوندے نہیں فرمایا نہیں فرمایا موسیٰ تو سون دی گل کرنا میں نے تو اونگ بھی نہیں ہوگی اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم اللہ دے نے مینوں اونگا بھی نہیں آوندیاں اللہ کیویں فرمایا اڑاؤ اوہ تور تے نبی موسیٰ نو کھلار دیتا ہے ہتھاں چ 2 بوتلاں پھڑا دتیاں نے فرمایا موسیٰ کھلوتا رہی موسیٰ کھلوتا رہی کھلوتیاں اونگ آ گئی ہاتھ ٹلے ہو گئے تے بوتلاں چھٹ گئیاں تے ٹوٹ گئیاں موسیٰ بوتلاں توڑ دتیاں نہیں اللہ ہاتھ اونگ آ گئی سی فرمایا تینوں اونگ آئی بوتلاں ٹوٹ گئیاں جے میں سو جاواں رواں جاگ دا میں کدے سوندا نہیں لاہوریا اگر میں سو جاندا پھر آدم دی توبہ قبول کون کردا میں سو جاندا نو دی کشتی جودی پہاڑ تے کون پہنچاندا میں سو جاندا ایوب نو 18 سال تو بعد شفاواں کون دیندا میں سو جاندا یعقوب نو 40 سال تو بعد نگاہاں کون دیندا میں سو جاندا یوسف نو ڈونگے کھواں چوں کڈ کے مصر دے تختاں تے کون بٹھاندا میں سو جاندا اسماعیل نو چھری تھلیو کون بچاندا میں سو جاندا ابراہیم نو چیخا چو کون بچاندا میں سو جاندا زکریا نو 120 سال دی عمر چ پتر کون دیندا میں سو جاندا یونس دیاں سمندراں دیاں تہواں دے اندر مچھی دے پیٹ دے اندر سمندراں دے نیریاں چ کون سندا میں سو جاندا ہائے ہائے ہاجرہ پیاری دی صفا مروہ دے درمیان پھیریاں پاندی دی کون سندا میں سو جاندا اسماعیل دے پیراں چو زمزم دا چشمہ کون چلاندا میں سو جاندا 7ویں پتھر دے پیڑ چ کیڑے نو رزق کون دیندا میں سو جاندا نبی یتیم آئے ساریاں دائیاں چھڑ کے ٹر گئیاں تے حلیمہ دی گوچ کون پاندا میں سو جاندا نبی دیاں بدر احد خندق خیبر چ حفاظتہ کون کردا میں سو جاندا نبی نو یہودن دے زہر کولوں کون بچاندا میں سو جاندا نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسمانہ دی سیر کون کراندا اوے رواں جاگ دا میں کدے سوندا نہیں جڑا سو جائے مشکل کشا بولو بولو حاجت روا گج کے نہیں بول دے تسی اللہ دی توحید دا مسئلہ اچھی بولو اور جڑا سو جائے مشکل کشا جنوں اونگا آ جنم حاجت روا
جنوں نینداں آ جان او مختار کل، او لاجپال، غریب نواز، رنج بخش، گنج بخش، او خدا دی قسم کلمہ ہی اللہ نو پسند آ گئے، قیامت نو تیری میری کامیابی دا سبب بن جان گے۔